جنہ مدینے والے نال عشق کیتے یا علی حجویری بن دے یا خواجہ اجمیری بن دے. سمجھ آئی کوئی؟ ہاں یہ اتنے کدی بہت تشریح کر سکوں. یہ بھی مضمون ہے عشق کتنے کرنا چاہیے. یہ مضمون ہے کہ عشق کتنے کرنا چاہیے، پیار کتنے ہونا چاہیے، محبت کتنے ہونی چاہیے. یہ مضمون ہے پورا. یہ پھر کدی تمہیں سناواں گا. ہوں اتنے تی اکتفا کر لو کہ جدو میرے پاک نبی دا میلاد ہویا تارے اس کو سی لائیں انہیں جو گئی وہ لائی بیٹھے. جدو میرے مصطفیٰ کریم دا میلاد ہویا سی ادو خالق نے آسمان دے تارے حضور دے گھر دے نزدیک کر کے. ویسے کبھی تصور تے کرو جدو تاریاں دے جرمٹ میرے آقا کریم دا گھر سجیا ہو سی. بھائی مکے وچ کیسا ماحول کریٹ ہویا ہو سی. مکے دی سرزمین بھی بڑی با کمال ہے. کدی تاریاں نو تھلے آندیاں ویندی ہے، کدی چاند نو تھلے آندیاں ویندی ہے، کدی چاند نو اتے ٹردیاں ویندی ہے. توجہ حضرات بیٹی. اللہ اکبر. حضور سلطان فاہ رحمت اللہ علیہ فرمانے نے گلیاں دے وچ پھرن بیچارے تے لالا دے ونجارے او شالا مسافر کوئی نہ تھی وے تے کک جنا